جی جناب محترم چوہدری علی امیس رئیس آف منچن آباد، ضلع بہاولنگر۔ چوہدری صاحب، تینوں ویہندیاں غم سارے بھل بھل ویندن، ایڈی کشش جناب توں رکھنا ایں۔ جھٹ ملن دے وچ تیرا کے ویندا اے، مینوں کیوں بے تاب توں رکھنا ایں؟ اور چوہدری صاحب، ہر وقت شریف اوہدے پردے وچ مکھ وانگ گلاب توں رکھنا ایں۔ اکھ دشمن ہوندی اے بندیاں دی، جیہڑی باہر نقاب توں رکھنا ایں۔ چوہدری صاحب، رکشے رک جاندے، سجن وی چھڈ جاندے، جداں پیسے مک جاندے۔ جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، اج اوہناں وی بازیاں ہاریاں نی۔ جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، اج اوہناں وی بازیاں ہاریاں نی۔ جیہڑے ترسدے سی دید نوں دنے راتیں، اج اوہناں وی واریاں ماریاں نی۔ تے جدوں باغ وچ فضا نے وال کھولے، پنچھی اڈ گئے مار اڈاریاں نی۔ محمد بوٹیا جھوٹا ای جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں نی، کملی والے دیاں سچیاں یاریاں نی۔ جیہڑے لوگ انا تے غیرت دا چھڈ دیون جان تے پلہ، جیہڑے لوگ انا تے غیرت دا چھڈ دیون جان تے پلہ، بڑے شوق دے نال جھلیندے ہن زردار دی زر دا کھلا۔ اور میں تے لہو دے نال وی لکھ سکنا، سچی گل اے قاسم واللہ۔ او کدے عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے دلہ۔